السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان خیادہ پہ کر ہے، رب اکبر شان ودایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان خیادہ پہ کر ہے، رب اکبر شان ودایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے۔ حسنین دخالو جو ہم زلف علی دائے، حسنین دخالو جو ہم زلف علی دائے، پائشان نرالیے داماد نبی دائے، پائشان نرالیے داماد نبی دائے، ہم زلف علی ہے دردائے، داماد نبی دے گھر دائے، ہم زلف علی ہے دردائے، داماد نبی دے گھر دائے، اعزاز سونا پایا ہے، رب اکبر شان بدایا ہے، رب اکبر شان بدایا ہے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان خیادہ پہ کر ہے، رب اکبر شان ودایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے۔ الخوریہ اور شیر پاکستان، شیر پنجاب، حضرت مولانا حافظ محمد یوسف پسونی صاحب دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا، امام تازہ ہوئے گا۔ عثمان دا دشمن جو ملعون و ناری ہے، عثمان دا دشمن جو ملعون و ناری ہے، عثمان علی دی آپس وچ یاری ہے، عثمان علی دی آپس وچ یاری ہے۔ شادی حسنین دے بابا دی، یعنی علی تے فاطمہ زہرا دی، شادی حسنین دے بابا دی، یعنی علی تے فاطمہ زہرا دی، عثمان خرچہ عثمان نے چایا ہے، رب اکبر شان بدایا ہے، رب اکبر شان بدایا ہے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان خیادہ پہ کر ہے، رب اکبر شان بدایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے۔ آقا دے اشارے تے ہر چیز لٹائی ہے، آقا دے اشارے تے ہر چیز لٹائی ہے، عثمان دی خاطر آقا بیعت کرائی ہے، عثمان دی خاطر آقا بیعت کرائی ہے، آقا دی بات تے ڈٹ جانا، اسلام دی خاطر کٹ جانا، عثمان غنی سمجھایا ہے، رب اکبر شان ودایا ہے۔ آخری گلاں رات دے 12 بج گئے نے، شیر پاکستان، شیر پنجاب، حضرت مولانا حافظ محمد یوسف پسونی صاحب دی موجودگی دے اندر اللہ دی توحید دا ترانہ پیش کرنا چاہنا۔ تیرا ویر عبدالعظیم ربانی گلی گلی کچھ پیغام دے رہے ہیں، کیوں نہ کہہ جاواں مسلمان دا کم نہیں نام منے، جے قرآن حدیث بیان ہو جائے، دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی، راہ راست ہر انسان
ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اس پاسے دی ہمیشائی جتو گندی جس پاسے دے وال رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا عبداللہ بن ابی دا جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ ویکھو منافق دے گالے اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہویں اللہ عبداللہ نو بخش دے وے سارا زور پیغمبر نے لا دیتا اس پاسے دی ہمیشائی جدو گندی جس پاسے دے وال رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پہیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتا ایس بخار دیاں انہوں کون پوچھے تویں کی کرنے ایتا مرضیاں مالک مختار دیاں لاہوریاں کہنا پویں گا ہر شہت قادر قدیر ہے تو جو چاہے سو کار کے دکھا دینا پانی اتے زمین کھلے یار دینا تھما بعد اسمان ٹکا دینا تیرا چاہے جو جی اوہ توں کرنے تگڑے ماڑے یا کولو مروا دینے نہ پچھم تے آمیں تے نہ پچھے کئی کئی سالی ایدان لگا دینے اگر پچھم تے آمیں تے پلے اندر نانی سپنے یاد کرا دینے ابرا کافر بیت اللہ نو ٹانے آیا توں ابا بیلا نو حکم سنا دینے او موی چوکن کر کے دے سل تم اونا دے بمب بنا دینا مقصد ہووے جے غاتی نو مارنے دا او دی سونڈے تے کیڑی لڑا دینا پالا غاتی تے کیڑی دی کی نسبت تم اپنی قدرت دے منظر دکھا دینا گل مکو گئی حضرت مریم دے جادو بغتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف تے جادو بغتان لگا انہ دی اغل دا بچہ بلوا دینا امی عائشہ تے جادو بہتان لگا ربا آپ شہادتا پا دینا ولولا اس سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بغازا سبحانک غازا بہتان عظیم امی عائشہ تے جادو بہتان لگا ربا آپ شہادتا پا دینا تیری صفت مانی کا مکنی نہیں ربانی اپنی گل مکا دینا